کرو اللہ سانو اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ مکے اندر چلے جاؤ نا تو بیت اللہ دے امام حضرت عبد الرحمن سدیس سارے کہو حافظہ اللہ جدو نئے نا بیت اللہ دے امام مقرر ہوئے نے منتخب ہوئے نے تو کوئی گھریلو پریشانی سی بار بار نماز دے اندر پول جانا بار بار نماز دے اندر پول جانا حاسدین نو موقع لب گیا مکے دا جو سب تو بڑا جج سی نا او دے کول چلے گئے جنہاں نے امام رکھنا نکالنا سارے معاملہ حضرت جی کیسا تسی امام رکھیے فجر پڑھا رہا پول رہا مغرب پڑھا رہا پول رہا عشاء پڑھا رہا پول رہا تے جج صاحب نے نا قلم اٹھائی پیپر تے لکھ دیتا حضرت عبد الرحمن سدیس دی تنخواہ ڈبل کر دیتی جائے تنخواہ نو ڈبل ساڑھا ادھر تیان کوئی نہیں ادھر کوئی تیان نہیں بس اینا تیانے غیبتاں کر لو چگلیاں کر لو جنہ چیزاں وال تیان کرنے خدا را انہ چیزاں وال خیال کریا کرو دعا فرماؤ کہ اللہ سانو انبیاء دے وارث دی عزت کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو انبیاء کرام دے جو ورثاء نے اللہ انہ دی ضرورت دا خیال رکھن دی توفیق عطا فرمائے اور جو گلاں کی دیاں نے نہ تے خود بھی عمل کرو اور جتھے جاؤ کوئی کمی پیشی ویکھو انتظامیہ نو دعوت دو نمازیہ نو دعوت دو بھائی امام دی عزت اے نہیں جے اے عزت ہے خدا را اللہ سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ ہینڈ دیاں باتاں پڑوسیاں نال کی کرنا ہے بولو کوئی توجہ ہے کہ نہیں ہے پڑوسیاں نال پیار کرنا ہے محبت کرنی ہے پڑوسیاں دے حقوق دا خیال رکھنا ہے اللہ اکبر آخری حدیث تے اس تو بعد میرا سلام ہے اللہ تعالی دے پاک پیغمبر دے صحابہ کرام انج چلدیاں میرے نبی دے کول آئے نے آ کے عرضاں کردے نے سونیا مدینے اندر فلاں عورت نمازاں بڑی پڑھ دیے نا زکات ادا کر دیے نا حج ادا کر دیے نا اللہ اکبر توجہ مکمل میری طرف رکھے آج پورے خطبے دا نچوڑ دے کر کے جا رہے ہیں اللہ دی رحمت دے نال اللہ تعالی دے پاک پیغمبر جی اللہ دے پاک نبی جی میرے پیارے تے سونے محبوب آقا جی اللہ اکبر سونے نیکیاں تے بڑیاں کر دیے نا سونے نیکیاں تے بڑا خیال کر دیے نا نیکیاں تے بڑا زور دین دیے نا مگر او دا جڑا پڑوسی نا او دی زبان تو بڑائی تنگ نا او دے اخلاق تو بڑائی تنگ نا او دے رویے تو بڑا تنگ نا سنی ذرا اپنے گرے باندھ دے اندر نظر دوڑانی ہے نا اللہ اکبر ہر بندے نوں پتہ ہے نا میں کس غصیت دا مالک نا میریاں ماواں بہناں بھی سنیا جے ذرا اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ کرام سنو ذرا میرے نبی فرما دینے ہی فی النار میرے نبی فرما دینے میرے صحابہ کرام اے عورت جیڑی ہے دنیا تے چل دیاں پھر دیاں نیکیاں کرن دے باوجود میرے نبی فرما دینے اے عورت جہنمی گئے صحابہ رد کر دینے سونیا مدینے دے فلاں مقلے دی اندر ایک ماڑی جی عورت نا نیکیاں کر دیئے فرضی نیکیاں کر دیئے نفلان تے کوئی زیادہ ایڈی توجہ نہیں دین دی مگر او دا جڑا پڑوسی نا صحیح البخاری گئے حوالے دا ذمہ داراں سنی ذرا اگر کوئی بندہ گوالہ لینا چاہے تو میں آدر فقیر قادر نا اللہ اکبر میرے نبی دے یار ارزن کر دینے سونے مدینے دے اندر جڑی فلاں عورتیں نا اے ہے تے ماڑی ہے مگر نمازاں بھی ذرا فرضی پڑھ دیئے نفلیاں تے کوئی ایڈی توجہ نہیں دین دی مگر او دا جڑا پڑوسی ہے نا او دیتے بڑائی راضی ہے او دیتے بڑائی خوش ہے او دیتے بڑائی راضی ہے میرے پیغمبر فرمان دینے او دا عمل کیے سونیا پڑوسیاں دے بچے انج کر کے گاران دینے متھا چوم دیئے پیار کر دیئے
سونیا کوئی اپنے گھر دی اندر ڈش بنا دیے اے میریاں ماما بہنا سنیا جدرا سونیا آج دے خطبے تو بعد باہر پیدا ہو جانی چاہیے عمل کر کے دکھانا ہے پتہ لگ جائے مرکزی جامعہ مسجد اہل حدیث پنڈوریاں دی اندر میریاں ماما بہنا نے جمعہ ادا کیتے کوئی رنگ نظر آ گیا ہے تو آڈے تے بھی رنگ نظر آنا چاہیے میرے نبی علیہ السلام دے صحابہ رد کر دینے سونیا اے عورت جیڑی ہے ڈش بنا دیئے سالن پکان دیئے چاول پکان دیئے روٹی بنا دیئے آپ بعد اندر کھان دیئے پہلے پڑوسیاں دے گھر اندر دے کر کے آن دیئے میرے نبی نے فرمایا ہیا فی الجنہ فرمایا میرے صحابہ کرام اے عورت ٹر دی پھر دی دنیا تے جنتی عورت ہے اگر کسی نے ویکھنا ہوئے نا جنتی عورت کون ہے فرمایا اس عورت نو جا کے ویکھ لیا کرو تے تینوں آج کون کے جنتی تیرا تے رویہ ہی انجدہ ہے بندہ رویہ تو ویکھ کے حساب لگا لیندہ ہے یار اس قدر کرخت بندہ ایڈا غافل بندہ کہ جناب منہ تے داڑھی رکھیے پاگ سر تے بنی انہوں پتہ ہی نہیں کہ پڑوسیاں دے حقوق کس طرح ادا کرنے لیں میرے پاک پیغمبر علیہ السلام جس پیغمبر دا میں اور تو کلمہ پڑھے او پیغمبر پڑوسیاں نال کنا پیار کر دے میرے پاک پیغمبر نے فرمایا میں دنیا تے بھی اپنے پڑوسیاں دا خیال کرانگا اور کل قیامت والے دن محشر دے دن سب تو پہلا اپنے پڑوسیوں دی سفارش کر کے رب دی جنت دے اندر لے کے جاواں گا اے جی انداز میرے نبی دا اے جی پیار میرے پیغمبر دا اور آپ علیہ السلام نے فرمایا والذی نفسی بیادی ہی میرے پیغمبر فرماتے نے میں نے اللہ دی قسم ہے جدے ہاتھ اندر میری جان ہے فرمایا بندہ کبھی مومن نہیں ہو سکتا جو اپنے واسطے پسند کر دے اپنے ویر واسطے پسند نہ کرے کوئی ماں بہنے پسند کر دی ہے میرے گھر دے اندر کوڑا ہوئے نہیں نہ پسند کر دی تے ماں بہنا سارے گھر دا کوڑا کٹھا کر کے ہمسائے دے دروازے تے پھر کیوں سٹ دیاں تو آڈے اندروں کوئی بندہ ہے پسند کر دے کہ کوئی تو انو گالی کڑے بولو نہیں نہ کردا تے پھر پڑوسی نو کیوں گالیاں کٹ دے تو آڈا دل لے کے کوئی بندہ تو آڈی غیبت کرے تے پھر پڑوسی دی غیبت کیوں کر دے ہر بندہ چاہتا ہے میری عزت اور احترام ہوئے میرے نبی نے فرمایا بندہ جو اپنے واسطے پسند کرے انہوں چاہیے اپنے پڑوسی واسطے بھی ایدہ نام ایمان ہے ایدہ نام نیکی ہے آئندہ تو بعد کسے پڑوسی نو تنگ کرنا حضرت امام غزالی رحمہ اللہ بہت بڑے امام نے اپنی کتاب احیاء العلوم دے اندر نا ایک واقعہ نقل فرمان دینے سنیا جی ذرا فرمان دینے کہ ایک بندے دے گھر نا چوہے بڑے زیادہ آگے بڑا پریشان کرنا فصل خراب جناب نقصان کری آنا کسی بندے نے مشورہ دیتا کہ اپنے گھر نا ایک بہترین بلی لے آگے رکھو بلی دے نال کی ہوئے گا چوہے سارے ڈر کے دوڑ جان گے اور بندے نے دل چ خیال کیتا کہ بلی دے ڈر دی وجہ تو چوہے دوڑ کے میرے پڑوسیاں گھر جان گے انہاں دا نقصان کرن گے اگر میں انہاں نو اپنے واسطے پسند نہیں کردا تے اپنے پڑوسیاں واسطے بھی انہاں دا حل کوئی اور کرنے اے حل کرنا اے یار انہاں لوگاں دا ایمان سی اج تیرا میرا ایمان کیسا بن گیا آئیے کسی انداز دنال بھی اپنے پڑوسی نو پریشان نہیں کرنا فرمایا والجار ذی القربا والجار الجنوبی قریبی پڑوسیاں دے حقوق دا بھی خیال کرنا ہے اور دور دے پڑوسیاں دا بھی خیال کرنا ہے اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا مالک احسن طریقے دنال او دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب